جی، دسو۔ ہو گیا؟ ہن میں کر دتا۔ چلو۔ السلام علیکم جی بھائی صاحب، بابا مختار سید دا کلام پیش کر رہیا اے تے بڑی مہربانی جے تسیں سنو، تہانوں سنیاں وی سرور آوے دا تے پرکھیاں وی، ہر گل نوں تسیں لوک سمجھدے جے۔ تے بابے مختار نے، میں ریاست ورک میں بولنا، پنڈ ساڈا مڑھ پنگواں اے، ضلع شیخوپورہ۔ تے ایہہ دھیان نال سنو، اللہ خیر کرے دا۔ ایہہ کلام سنیاں وی ثواب جے، قسم اے۔ چلو بابا مختار۔ تے بولی ہیر وے اڑیا، جا ساتھوں تے کوئی خوشی نہ ہووے تے۔ واہ سئیں۔ او ہسیے ایہہ کیوں، ایہہ پردیسیاں جوگیاں او کملیاں نوں، تے وچوں جو دا بھیت چا او دسیے۔ تصویراں صحیح پیا آؤندیاں نیں۔ ایہہ کیوں جیہڑا کن لپیٹ کے او نس جاوے۔ جی بابا مختار، شاباش، شاباش۔ تے مگر اوس نوں لگ کے او دھسیے۔ ایہہ کیوں مگر اوس نوں لگ کے او دھسیے۔ ایہہ کیوں جیندا آپ علاج نہ ہو جانیے تے۔ تے جن جن او بھوت تے جادڑے۔ واہ۔ ہو دسیے۔ ایہہ کیوں ایہہ جفا نہ جھلیا ہو جائے جوگی، تے جوگ او پنتھ وچ آن کے او دھسیے۔ ایہہ کیوں فقر بھارڑے ایہہ گورڑے ہو رہی اے۔ او ہو رہی اے۔ شاباش، شاباش، شاباش۔ واہ بابا۔ تے کواری او کڑی دے نال فیر او کھرکھسیے۔ ایہہ کیوں فقر فیر رناں ولوں ویکھنا سہی۔ خوش رہو بابا جی۔ انت فیر رناں ولوں او ویکھنا سہی۔ تے جو وائی جوترے چھڈ کے او نسیے۔ ایہہ کیوں وارث شاہ اجاڑ کے او وسدیاں نوں۔ ایویں دی ایویں، بے شک صحیح اے۔ اوئے آپ۔ پیر دے نال، فیر او وسیے کیوں؟